بسم اللہ الرحمن الرحیم نادے علیاً مظہر لجاہد تجدہو آمن لکاف نوال کل ہمن وحمن سینجلی بے علیاً بے یا رب الحسین بے حق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. شبی کتنے بجے برآمد کرنی ہے؟ پونے ساتیں لے گئے پونے ساتیں تجھے تیار کراؤ شبی. مجلس ازادی مقبولیت واسطے و آواز بلند صلوات بانیان مجلس دے جمعی مرحومین اپنے اپنے مرحومین اور اس علاقے جتنے سادات مومنین عزدار وائزین ذاکرین شہداء اور جنہ غریب مومنوں دا کوئی فاتحہ پڑھنا لانے ان سارے دے درجات دی بلندی واسطے خلوص نال صلوات آواز باریک کرو باریک جتنے تو سام معزز اور محترم شرفا عزدار آرام چھوڑ کے پاک رسول دی دکھی تھی پاک رسول دی زخمی تھی چند بندے ہے کی تھی میں ایک دفعہ پھر آدھا پاک رسول دی دکھی تھی پاک رسول دی زخمی تھی پاک رسول دی شہیدہ تھی مغمومہ مظلومہ محرومہ تھی اس نے اجڑے تے لٹے گھر دا پرسہ دے میں تشریف کھنائے سارے خیالات تو بے نیاز ہو اپنی اپنی قبولیت عبادت اور حاجت پروائی واسطے بھی صلوات ماشاءاللہ انتہائی پرد عقیدت اور پرد روحانیت ماحول ہے اور ایک دکھ بھریا دن اس وقت آخری مراحل ہے. میری توڑے واسطے دعا ہے بانیان واسطے دعا ہے کہ مالک الملک اللہ قادر مطلق اللہ اللہ کل شان قدیر اللہ توڑیاں دعاواں قبول فرمائے توڑی عزاداریاں منظور فرمائے ظہور امام تک تن عزاداری نصیب رہے بانیانو مالک رزق وسیع عطا فرمائے خالق اسنو عزادار تے ماتمی بیٹا عطا فرمائے اور آخری دعا رحمان تے رحیم مالک سنساریانو یوم قیامت مصوم کربلا علیہ السلام دے عزاداران چوں معشور فرمائے. ماہ رجب نو موضوع بڑھا کے میں گفتگو شروع کی ہے 13 رجب تک رات دی گفتگو میری پہنچی ہے جڑے کوئی پہلے دن آئے انہوں نے پچھلا خاکہ دس کے ماہ رجب دی باقی تاریخاں دا تعارف پیش کردہ گر قبول افتد زہے عز و شرف ایک جگہ روک لو جلدی یکم رجب سن 57 ہجری پنجویں امام مولا دی دنیا تے آمن دی تاریخ 3 رجب سن 254 ہجری 10ویں امام دی شہادت دی تاریخ 5 رجب 214 ہجری 10ویں امام مولا دی دنیا تے آمن دی تاریخ 10 رجب 9ویں امام مولا دی تے حضرت علی اصغر دے دنیا تے آمن دی تاریخ 13 رجب کعبے جناب امیر المومنین دے آمن دی تاریخ. اس تو اگلی تاریخ ہے 15 رجب ایک دکھی تاریخ اور وہ دکھی تاریخ ہے کہ شام دے باہر
بازاراں درباراں چ رول رول کے سونا سمجھے ہو تو آنسو کریا. صرف تعارف پیش کرنا ہے. 15 رجب شریکت الحسین، ام المصائب، مسافر شام، بھراد مشن دی بھائیوال، موسن اسلام، موسن دین، موسن انبیاء، مسافر شام، شام دے سفراں دی تھکی، شام دے بازاراں درباراں چ رول رول کے آخر 15 رجب شام دے باہر دنیا تو چلی گئی. 15 رجب اس بی بی دی شہادت دی تاریخ. اس کے بعد این روک دو، آواز کر دیں بند کر دو. یہ بعد 15 رجب تو بعد 22 رجب جڑی اج رات آ رہی ہے، یہ ساڑھے 6ویں امام مولد اسنا علی نیاز دی تاریخ ہے. 6ویں امام مولد بارے ایک جملہ تھوڑی خدمت ہدیہ پیش کردہ اور اس نے اتھے لکھ لینا. اتھے لکھن دا وعدہ تساں کرو تو میں پیش کرنا. اس وقت دنیا جتنے علوم اور فنون مروجہ ہیں، جتنے بیٹا کیا جتنے علوم اور فنون اس وقت مروجہ ہیں، جتنے تو دھیان نہیں کیتا، جتنے علوم اور فنون اس وقت مروجہ ہیں، دین دے، قرآن، تفسیر، فقہ، کلام، منطق، فلسفہ، کیمسٹری، بیالوجی، الجبرا، ریاضی، دنیا دے جتنے اس وقت علوم اور فنون مروجہ ہیں اور لوگ جس نو اس علم تے فن دا امام مندے اللہ تم سلامت رکھے. میں جملہ مکمل نہیں کیتا اور تساں سمجھ گئے. یہ تہاڈی معرفت ہے، یہ تہاڈی گہرائی ہے. میں جملہ مکمل نہیں کیتا اور تساں سمجھ گئے. خدا تعالیٰ تم سلامت رکھے. پھر سنو جی، اس وقت جتنے نکے بچے جڑے طالب علم بیٹھے ہو کالج سکول پڑھنے والے وہ غور کرے، جتنے علوم اور فنون مروجہ سائنس دے، غیر سائنس دے، قرآن، حدیث، تاریخ، فقہ، کلام، منطق، فلسفہ، بیالوجی، کیمسٹری، الجبرا، ریاضی، جتنے علوم اور فنون اس وقت مروجہ ہیں اور لوگ جس نو اس علم تے فن دا امام مندے. اگر کڑی نار کڑی ملا کے لے جاؤ تو لوگ جنہاں امام مندے نو سارے 6.5 امام دے یا شاگردین یا شاگرداں دے بھی شاگرد. شاباش حیدر جاولی. لوگ جنہاں نے امام مندے وہ 6.5 امام مولد یا شاگردیں یا شاگرداں دے بھی شاگردیں. اور اگر اجازت ہو تو ایک شاگرد میں نا چالے نا، میں صرف نا چاہنے اور مجلس جنت بن جائے گی. اور وہ حضرت بہلول، یہ بھی 6ویں امام مولد شاگرد ہے. اس نو مولا آکھے کہ تو اس رنگت لوگاں نو سبق دیتا کا، لوگاں نو ہدایت کیتی گا. سن دے بیٹھے ہو. ایک دیاڑے ہارون حمام گیا. آج کل تو ہائی کوئی نہ زمانہ بھی اٹیچ بات ہو. میں حمام گیا، وہ اندر حمام چ نہار آئی، یہ باہر تھڑی تے بہ رہا. بڑی کوشش کی تھی دے محافظین نے بے اے اندر نہ جائے، پر مندہ تے کسی رہائی نہیں. یہ تھڑی تے اینج کر کے بہ گئے تھے. چپ بیٹھا بالکل. جڑے نہا کے ہارون حمام چ باہر نکلے تو دھوتی بن کے نکلنا اصل. تو دھوتی دے ہو، کوئی دھوتی سے دے کوئی لنگی سے دے. دھوتی بن کے باہر نکلے تے سامنے ویکھے سبحلول نو بیٹھے ہیں، ناتے ہوئے نو ہی پسینہ آ گیا. ناتے ہوئے نو پسینہ آ گیا تے سوچے اس بھائی اوہ
یہ سن میں کرنا ذلیل ہے تو سوچیا اس میں یہ کسی گل کرن تو پہلے میں گل کر لواں ہوں تو تیار رہے سبق دنیا نے کیویں دیندا ہے ادب بہلول جیت آکھنی نسنا تو سنے جیت آکھنی نس ہارون کا بہلول اس کیفیت حالے میں شاہی لباس نہیں پایا حالے شاہی تاج سر تے نہیں رکھیا حالے شاہی تمغے نہیں لائے حالے صرف دھوتی بدھی ہوئی اس کیفیت میری قیمت کتنی ہے آج پوری رات تو نشر رہے گا راتی جلے صبح لے مولا دی نیاز کھاؤ گے نا اس سے لیے گل تو یاد آئے گی اور تو ڈھانٹ ٹھرے گا اینج کر کے بارونا دے بہلول اس کیفیت میری قیمت کتنی ہے بہلول اینج ویکھیا دو ترے میری ویک کیا دے 50 روپیے کتنے ٹھرے نہیں حالے نعرہ نہیں مارنا اگلی گل سن کے نعرے مارنے تو 5 اکٹھے مارنے اس آخیا 50 روپیے یعنی 50 درہم جڑی اس لیے کی ہائی میں اپنے بچے سمجھا پہ 50 روپیے وہ ہارون دے اوے بالول مار نو گھتیا 50 روپے دی تو میری دھوتی ہے اس آخیا میں بھی قیمت دھوتی دی لائی ہے تیری تو ہے ہی کوئی نہ تو کہ جائے شاباش یا علی یا علی یا علی یا واہ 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 جی یہ ایصال ثواب لکھے جنہاں دے ایصال ثواب دی مجلس سے انہاں دے اسماء لکھے جی او میں کرا لے سماش حالت بہلول دیاں گلاں سننا تو پھر تے نہیں سندا یہ تواڈے تے اللہ دے درمیان معاملہ یہ وہ آپ بہتر جان دے کہ بانی دی نیت کیا ہے کہندے کہندے ایصال ثواب واسطے مجلس کرا رہے ہیں سید آغا حسین مرحوم سید نور حسین مرحوم والدہ سید صفت علی شاہ اور جملہ سادات و مومنین یہ تو سن پتے کہ میں مجلس کی ابتداء انہاں سارے دے ایصال ثواب واسطے درود پڑھانا ہونا ٹھیک ہے باہر انہاں دے درجات دی بلندی اللہ انہاں دے درجات بجات دا بلند کرے لو جی ہن تو جو لطف لے تا ربط بھی ٹوٹا ہن میں تن اس شاگرد مولا امام جعفر صادق علیہ السلام دے شاگردی ایک گل ہو سننا ایک گل تو نہ بھول سی نا بھائی قیمت کتنی اس جگہ 50 دی تو دھوتی ہے اس جگہ تو میں بھی قیمت دھوتی دی لائی ہے تو کسی جائے کوئی تیری کیا قیمت ہے ایک دیاڑے نیزہ ہفتے چلے کے نا نیزہ بڑے دربار آ گیا یہ صاحب عرفان بندائی صاحب معرفت آئی کنا کل علم ہوندہ ہے تے معرفت نہیں ہوندی علم ہوندہ ہے معرفت نہیں ہوندی علم تے معرفت ہکے جگہ تے کدائیں اکٹھے ہوندہ ہے ایک وہ دی اپنی کرم نوازی ہے کہ جیتے علم بھی اکٹھا ہوئے تو معرفت بھی نہیں تو اکٹھے نہیں ہوندے اس صاحب علم بھی ہے اس صاحب معرفت بھی ان پتائی بے میں کی کرنا ہے ان پتائی میں ہارون کی جواب دینا ہے تو ان پتہ ہی میں ان کی آکھنا ہے یہ بالکل پتہ ہی ہاتھ نیزہ لے کے نا بھرے دربارے آ گیا ہارون انج بڑھدیاں ویکھیا اس نے کہا بھی نیزہ بھی کول اس تے کریسی میں خراب اوتھے کھلو کے نا مجمن چیر کے کھڑا ہو کے جو آکھنا شروع کیتا یا علی یا علی یا علی یا علی یا علی او دشمنت کھلا دے یا علی تو امام بارگاہ نہیں بیٹھ پہ آ دے ایدے منہ کر کے ایدے منہ کر کے ایدے منہ کر کے ایدے منہ کر لی یا علی یا علی ٹھہرو میں دسے نا سارے تو ساں کم از کم 10-12 میری آکھنا علی حق علی حق علی حق ہوں آکھنا شروع کرو شاباش زور لاؤ زور نہیں بلنا سارے نہیں آدھے سارے نہیں پہ آدھے
نعرہ لایا کرو کی بچے میں چہرے ڈٹھے نہیں کنا بندے نہیں آکھے جنہیں نہیں آکھے تو شان ود گئی علی ولی خیر اس نے آگنا وقت گیا جی وقت گیا وقت اس نے یا علی آکھنا شروع کی سجے کھبے اگے پیچھے ویکھ کے نا اکھی جا رہا آخر جڑے ہارون تنگ ہویا نا ادو بہلول گل سن این مطمئن کھڑا ہو گیا ہم تیار ہو گیا اس میں نے گل کی کرنی تو میں جواب کی دینا ہے ہارون دے یا علی کر دے یہ تیرا علی میری عقل وچ نہیں آندا ہارون آخیا تیرا علی میری عقل وچ تے نہیں آندا جواب کوئی نہیں دیتا میں تنکھے نہیں سہ میں معرفت ہتھیار نال لے کے آیا ہے اس نو پتہ ہی میں اے کرنے میں اس اے آکھنا ہے میں اے جواب دینا وہ نیزہ کولس اس نیزے نال دربار دا قالین پاڑیا پاڑ کے نکا جیا ٹوا کھٹیا این کھٹ کے کھڑا ہو کے ہارون سارا دریائے دجلہ دا پانی اسٹوریج پا کے دکھاؤ دریائے دجلہ عراق دا بہت بڑا دریا جی میں تھوڑا سندھ گل سمجھ لو گل سمجھ کے آکے اس سارے دریائے دجلہ دا پانی اس اسٹوریج پا کے دکھا ہارون دا کملے نا یہ جی گلا کردا ہے کملے نا اتنے بڑے دریا دا پانی چھوٹے جے ٹوئے جا سکدا ہے مطلب میں کملا نہیں تو کملا ہے میرا کائنات دا امیر مولا تیری نکی جی عقل جا سکدا ہے لو جی 22 رجب بھائی رجب میرا وعدہ پورا ہونے لے 2-3 رجب دی تاریخ رہ گئی میں تو سن لو تو میں وعدہ پورا کر لوں ٹھیک ہے تاکہ میرا وعدہ پورا ہو جائے جب میں شروع کیتے میں رجب دی سیر کا 22 رجب تے پہنچ گئے 22 رجب 6 میں امام مولدی اس تاریخ نیاز دی تاریخ اگے 23 رجب پرسوں دا دن پرسوں 23 رجب ایسے ٹائم میرا جملہ یاد کرے وعدہ کرو یاد کرے سو 23 رجب ایو وقت خیبر دے میدان رسول پاک نے بے کیا کھیلا او تے جن رایت غدن رجلن کل علم دے سائیں اس نو جڑا مرد ہو سے یاد رہے گا 23 رجب دی دیگر لے اج رات نے بھی 40 دیہڑے دا وعدہ تو 23 رجب آئی 39واں دن 24 رجب آئی 40واں دن یعنی 24 رجب یوم فتح خیبر ہے 24 رجب یوم فتح خیبر 23 دی دیگر لے مولا علی پاک رسول اعلان کیتا ہے لو تین روایت قدن رجلن کل اللہ مسنو دے سان جڑا مرد ہو سی اور رجل تے ذرا سوچو تو سان مرد ہو سی کیوں سی یہ اہل سنت دی کتابات جی موجود ہے صحیح بخاری وغیرہ کتابات جی موجود ہے کہ کل اللہ مسنو دے سان جڑا مرد ہو سی بے حضور یہ چاہتے بھی کل اللہ مسنو دے سان جڑا بہادر ہو سی کل اللہ مسنو دے سان جڑا شدا ہو سی یہ مولا نے مرد دا لفظ کیوں استعمال کیتا کل اللہ مسنو دے سان جڑا مرد ہو سی قرآن مجید دیاں آیتاں ایک دوئے دی تفسیر کر دیاں قرآن مجید دی آیتاں اس آیت دی وہ آیت تفسیر کر دی اسی طرح معصومین دے فرامین ایک دوسرے دی شرح کر دیں نہیں تو سنی لطف نہیں لے رہے معصومین علیہ السلام دے فرامین نا ایک معصوم نے کسی جگہ تے گل کی تھی دوسرے معصوم نے اس گل دی کسی اور جگہ تے شرح کی تھی اپنے انداز رسول پاک نے 23 رجب آکھیا کل اللہ مسنو دے سن جڑا مرد ہو سی مولا علی نے ایک موقع تے اپنے انداز اس دی شرح کی تھی تھوڑا دل لو دس دینا یہ لفظ آنکھ کے نہیں یا اس حدیث نو پڑھ کے نہیں
لیکن مولا نے لفظ رجل سے رکھ کے ادی شرح کی تھی نہیں تھوڑا طبیعت نہیں 23 رجب حضور فرمایا کال اللہ مسلم دے سن جیڑا کھل گیا گزرا مولا علی دی شرح ایک دن فرمائی کہ مولا فرمیندر میں 4 صفتاں ایو جی ہوندیاں 4 صفتاں اگر ہومن مرد تا مرد چنگا نہیں تے جی اوہ صفتاں ہومن مستور تو بی بی چنگی ہے چلو توڑے نہیں دل تو نہیں دستا 4 صفتاں ہومن مرد مرد برا ہومن عورت تو بی بی اچھی تو سائیں پوچھنی ہیں تو میں دسنی ہیں تو آدھا رسا 4 صفتاں مولا فرمیدن مرد عیب ہیں عورت اچھی ہیں تیار ہو شرع نہیں کرنی شرع توڑے ذوق تے چھوڑنی ہے تو امام دا کلام جب سمجھ بھی نہیں آندا ہر کہنو تو تیاری کرو تو میں دس دینا اے زین اترے کل اللہ مسلم دے سان جڑا مرد ہو سی مولا علی فرمیدن 4 صفتاں اگر مرد چومن مرد اچھا نہیں ہے اگر مستور چومن مستور اچھی ہے فرمیدن مرد بخیل برا عورت بخیل اچھی نہیں جب مان گئے تو ٹھیک ہے نہیں تو میں منوائنا جلدی بیٹے جلدی شاباش او عورت اچھی نہیں ہوندی جڑی شوہر دی ساری کمائی سخاوت تے لٹائی رکھے عورت بغیر شوہر دی اجازت دے صدقہ نہیں دے سکتی آواز اٹھائی رکھ سیٹی نہ مارن دے تو رکھ اٹھائیں ہاں جی عورت تو بغیر شوہر دی اجازت دے صدقہ نہیں دے سکتی ٹھیک ہے لہن ذرا ذہن مربوط کریں اتنی گل میں دی کر لی اگا میں کئی نہیں کرنی 4 صفتہ مرد چومن تا عیب مستور چومن تا عزت مرد بخیل برا عورت بخیل اچھی مولا توڑے فرمان لکھ لکھ سلام مرد بخیل برا عورت بخیل اچھی اگلا لفظ آکھنا ہے توڑے چہرے کھلوے سن مرد بزدل برا عورت بزدل اچھی ٹھیک ہے بہت بہت تو پہنچ گئے بھائی پھر سنو بھائی مرد بخیل برا عورت بخیل اچھی مرد بزدل برا عورت بزدل اچھی مرد متکبر برا عورت متکبر اچھی کسی نے جرت نہ ہوئے آنکھ جا کے ویکھے لے 3 گلاں سن لیا نے چوتھی واسطے دل و دماغ و ذہن تیار کرو تو میں عرض کراں مولا توڑے فرمان نو کروڑا سلام پاک رسول فرمائی کل اللہ مسنو دے سان جڑا مرد ہو سی مولا علی شرح فرما رہے ہیں 4 صفتاں مرد چویں تو مرد چنگا نہیں ہے مستور چویں تو بی بی اچھی ہے مرد بخیل برا عورت بخیل اچھی مرد بزدل برا عورت بزدل اچھی مرد متکبر برا عورت متکبر اچھی فرمیندن مرد ہے میدان دی زینت عورت ہے مکان دی زینت جیڑا مرد میدان چھوڑ کے گھر در بھجے چنگا او بھی نہیں جیڑی بی بی گھر چھوڑ کے میدان در رل کے چنگی او بھی نہیں تریوی رجب بس بیٹے 23 رجب پاک رسول نے اعلان کیتا کال اللہ مسلم دے سندر مردوں سے 26 رجب شوم فتح خیبر اور اگر آنکھو تو خیبر نو میں 6 مصرے تو سناما 26 رجب دا دن چڑے مولا علی علیہ السلام چہرے تے اللہ دا قسم چہرے تے اللہ دا جلال انہیں خیمے جو تیار ہو کے نکلیں کیویں نکلے اللہ کا شیر نکلا کچھاروں کی اوٹ سے تو لطف نہیں لیا میں دوے 5 مصرے پڑھ دے ہی نہیں یا علی یا علی
26 رجب صبح لے یاد کرے 26 رجب 23 رجب دیگر لے یاد کرے کہ اللہ مسنود دسن جڑا مرد ہو سی اور 26 رجب صبح لے یاد کرے کہ مولا علی علیہ السلام انہیں خیمے جو تیار ہو کے نکلیں اللہ دا غضب چہرے تے گھوڑے تے بیٹھیں پاک رسول روانہ پہ فرمائیں دیں اور اس نے کتنا سونا نقشہ لکھا گیا کہ اللہ کا شیر نکلا کچھاروں کی اوٹ سے اور قدسیوں نے دیکھا نظاروں کی اوٹ سے ارے حوریں بھی دیکھتی تھیں اللہ میرے مولا علی نو میدان وچ ویندیا جہان سارا پہ ویدا ہے جہان سارا پہ ویدا ہے چوتھے مصرے تے مجلس جنت بنے گی اگلے 2 مصرے تے خیبر گیا تیاری رکھنا 26 رجب خیبر گیا نظر اسے نو آئے گا جیڑا بالکل بیدار بیٹھے پھر سنو اللہ کا شیر نکلا کچھاروں کی اوٹ سے اور قدسیوں نے دیکھا نظاروں کی اوٹ سے حوریں بھی دیکھتی تھیں ستاروں کی اوٹ سے پر یاران با وفا تو پہاڑوں کی اوٹ سے 2 مصرے راندن خیبر گیا تیاری کرو تو خیبر اڑتا بھی کھاواں بھائی جو نہ لکھے ہیں 26 رجب خیبر اڑتا بھی کھاواں اللہ کا شیر نکلا کچھاروں کی اوٹ سے اور قدسیوں نے دیکھا نظاروں کی اوٹ سے حوریں بھی دیکھتی تھی ستاروں کی اوٹ سے پر یاراں نے با وفا تو پہاڑوں کی اوٹ سے اوے دم بھر میں 39 دہاڑے نہیں اوے بھج بھج کے نہیں علم سٹ سٹ کے نہیں اوے دم بھر میں کتنا لطف ان لفظاں دم بھر میں نام مرحب و انتر مٹا دیا انگلی کے ایک اشارے سے خیبر اڑا دیا 26 رجب ہو گئی جی آگے آگے 5 رجب وہ دکھی تاریخ ہے 5 رجب دکھی تاریخ ہے 7.5 امام 14 سال دی دکھی قید نبھا کے سیکھا تے تڑپ تڑپ کے مزدوراں جنازہ چاہیا یہ 5 رجب ضرور تو دی مجلس ہو سی ضرور مجلس تے ونجے ضرور جنازہ چاہے آگے آگے 26-27 دی درمیانی رات وعدے دے نزدیک آ گیا جی الحمدللہ اللہ توفیق دیتی میں وعدہ نبھا لیا 26-27 رجب دی درمیانی رات وہ معراج دی رات ہے سبحان اللہ کہ بھی وقت نہیں رہا معراج نہیں سنانا معراج دا معنی ضرور دسنا معراج 26-27 دی درمیانی رات شب معراج دروازے تے نہیں ویکھنا 26-27 دی درمیانی رات شب معراج اتنا مجمع اگر اجازت دے تے معراج دا معنی دسے نا لیکن ایک باری تس آنکھو معراج کھول کے آنکھو معراج دسا معراج دا معنی اے 26 والے دہاڑے یاد کرے تو ہاں ٹھرے گا کسے کہتے ہیں معراج میم تے عین دے راج نو معراج سدے دے چلو کوئی تو دعا دے گا میم تے عین دے راج نو 26 درمیانی رات آ گئی اگے آگئی 28 رجب 28 رجب وہ دکھی تاریخ ہے جدن روندیاں ٹریاں تے بند ہوئے دروازے موڑو دروازے اج تائیں کھلے ہی نہیں کھلنے کیاں کسی دروازے ران ہی نہیں دیتے دروازے رہ گئے مدینے قبراں کسی نہیں ران دیتی من پتہ ہے تو 27-28 رجب دی درمیانی رات معمل برآمد کر دے بڑا رون دے 28 رجب بھی مجلس ہوندی 29 رجب بھی مجلس ہوندی جد دیڑا کوئی مجلس تے نہ جا سکے 28 رجب جب میری گل یاد رہے تو ایک کم کرے 28 رجب دے اسی ٹائم اپنے گھراں دے دروازے بند کر چھوڑے دروازے بند کر کے بھیڑاں دھیاں بچیاں بچے پردے دار لے کے ویڑے دے آدھ وچکار بیر لے تے اینج رویا ہے جی میں جنازہ پہ اٹھدا ہوئے
اور یقیناً کئی چھوٹی دھی تھوڑے کول پوچھی بابا ان کیوں کی پئی سر چم کے کھے اج روندیاں ٹر گئیاں اج اجڑ گیا مدینہ بند ہو گئے پاکاں دے دروازے لو جی میں تواڈے واسطے دعا کرے سا تسے میرے واسطے دعا کرے میں جڑا وعدہ کیتا ہی پہلی تاریخ تو رجب دا تانوں تعارف میں پورا کر لے اللہ قبول کر سی اگر کسی دا دل دکھے ہو تو میں معافی مانگنا کسی نے کئی وچوں گل لدھی ہوئے تو میرے واسطے دعا کرے کتھائیں پڑھ دیاں میرے کول نہیں چوچ ہوگی وہ تواڈے کول بھی اہل بیت کول بھی معافی مانگنا شبیع ذوالجناح آج تساں 10 محرم منائیے تے صبح تو لے کے پیشی تائیں لاشاں چا چا تھک پہ سہارا اللہ توڑے آنسو قبول کرے انہیں رومن دا حق جی میں سونا رونے پھر دہرا دینا سائیں صبح تو لے کے پیشی تائیں لاشاں چا چا تھک پہ آخر آپ بھج دے گھوڑے تو لے جدے وید دن نہ اودے لاشاں ہی لاشاں اساں کملے نہ جڑے ذوالجناح دی شبیہ بنانے ہیں ذوالجناح دی وفات میں کروڑا مسلمان قربان کر یہ دی وفات ہے ایک جملہ پڑھنا اتنا ہی وقت ہے تاکہ مغرب دی اذان تو پہلے تو اللہ عزاداری بھی کر لو میں اجازت دوں میں ایک جملہ دا پھر سنو بھائی صبح تو لے کے پیشی بیٹا ادھے نہیں ویکھنا میرا پتر میرے لئے ویک کے رون دی کوشش کرو شبیہ اسے لے گئے جنہیں میں شہادت پڑھا اس تو پہلے نہ لے گئے مطلب ذوالجناح دا لفظ آدھا ونجا تو لے کے آ جاؤ نہ آدھ وچکار لاشاں دے غریب بیٹھے جدے وید ہے لاشاں لاشاں آئے سارے وفادار مہمان ستے میں آئے 7 بھرا ستے میں او عباس دی لاش ہے اے علی اکبر تے قاسم ستے میں نال چھوٹی جی علی اصغر دی قبر ہے قبر بنا کے نشان مٹا چھوڑے نے آدھ وچکار لاشاں دے امام بیٹھے ہیں ایک امام میں تے ایک ذوالجناح ہے ایو ہکو جملہ اگر میں تو سمجھا لما تو تو سمجھ جاؤ بابا شبیہ سامنے نہیں کرنی میں اشارہ کرے ستا بڑی مہربانی تو بالکل اگے نہیں لینی سامنے بھی نہیں کرنی پیچھے رکھنی میں جڑے اشارہ کرا شہادت تائیں پہنچا تائیں کوئی شبیہ اگے لے آئے جی میں کیا کہ جی حال ہوئے آدھ وچکار لاشاں دے غریب بیٹھے جوانوں گل سمجھے جملہ ایسا دکھی میں زبان تو توڑے کو سناؤں گا جب تک تو یاد رہے گا نا توڑا جسم ان کمبے گا ایک امام ان ایک ذوالجناح تو سانسین میرے لئے پاس رکھو تو میں جملہ آدھا مسلمان قرآن پڑھ پڑھ کے تیر مرندین ذوالجناح بھج بھج کے تیر چلیں گے جدو تیر آن دن وانج پاسا کر دے جدو تیر آن دن وانج پاسا کر دے سارے ماتم کرو بے کے جدو تیر آن دن وانج پاسا کر دے جدو تیر آن دن وانج پاسا کر دے آئے پاسا تیر نال پر ہو گیا آئے پاسا کر لیا کدی اینج تے کدی اینج بیٹھو بیٹے کدی اینج تے کدی اینج دوڑ دارے تاکہ تیر مین لگے میرے مولا نہ لگے میرے غریب امام نہ لگے میرے تسے امام نہ لگے پاک سینڈ زہرا دے لخت جگر نہ لگے کتاب دینا ہے انوار خمسہ انہیں ایک روایت لکھی ایک جملے دیئے توڑی خدمت ہدیہ کردہ دی وہ لکھ دیں ذوالجناح بھجدہ رہ گیا کدی اس پاس ہے کدی اس پاس ہے ایک ظالم نے حوصلہ رکھ بے ان نشانہ لے کے تیر مارے جو ذوالجناح بھجدہ رہ گیا تے تیر غریب دے پاسے دے لاگ گئے تو مومن آئے رومن آئے
तुसां हाय कीती जुल्ज ना डिठा भजिया बना कोशिश बड़ी कीती है तीर तो मेरे इमाम नू लग गए ये अग्गा नहीं गया पिछा हटे इंज दो जानू हो के अपने दंदा नाल तीर छिकिया तीर छिक के हिणक मार के दे माफी मंगदा मैं हैवान जो हाँ मौला दौड़िया तो बड़ा मौला कोशिश तो बड़ी की मौला मां को मान के मेरी शिकायत ना करी तेरी मां दी चादर ते खादे हो जो मैंने अज तक याद है इमाम आदन सुलझना तै वफा दी हद कर छोड़ी मैं तेरे नाल त्राए वादे करदा पहला वादा यह करना क़यामत ताईं शहादत मेरी पड़ी सी शबी तेरी निकल सी अगले दोवें वादे जेड़े तुहाडे चो सैयद बैठे तुहानू अपने खून दी कसम तुसां ये दोवें वादे जाया ना करे इत्थे लिखे पहला वादा दिन करना क़यामत ताईं शहादत मेरी पड़ी सी शबी तेरी दूआ वादा यह करना औलाद मेरी उसी इज्जत तेरी कर सी बोलो भाई जेडे सैयद बैठे हो इज्जत कर दो कि नहीं कर दे 10 चो ना त्रिया वादा फरमाया त्रिया वादा यह करना क़यामत ताईं मेरी नस्ल दियां ओ सैयद ज़ादी धियां जिन्हां दी जुत्ती भी कदी बाहर ना आई हो सी ओ भी क़यामत ताईं 10वीं मुहर्रम दी दीगर ले वाल खोल के सिरे च मिट्टियां पा के तेरियां वागा नप के तै तू पुछदियां जरूर रासे साडे दादे गरीब नू किवें ला जाओ मेरियां धियां तै तू पुछदियां रासे साडे गरीब ते अल्लाह रासी दादे नू किवें ला जाओ बस जी इस औखे मौके ते धी मिलने आई जितने आजादार बैठो झकड़ा नहीं इतने हाथ चाहो एक दुआ मांगो हाथ सर तो बुलंद करो जल्दी चाहो पहले कहीं अपनी दुआ मांग लो एक दुआ मांग लो जी आंसू आखे चाहे तो हो सकता है दुआ बाबे इजाबत नाल टकरा जा एक दुआ अपनी मांग लेने तो दिलों दुआ मांगो कोई भी थी भावें अमीर दी होवे भावें गरीब दी होवे भावें सुन्नी या शिया दी होवे खुदा करे अपने प्यो नो मरदा वेखे मरींदा ना वेखे ओ धियां मरवें दियां नहीं जिन्हां दे सामने प्यो पिया मरींदा होवे ओ धियां नहीं बचदियां जिन्हां दे सामने प्यो पिया मरींदा होवे ओ जेड़ियां पर्देदार होवें गलीए च निकल आंदियां ओ लोकां दे बूहे खड़कांदियां अदनो अल्लाह दे नाम ते साडा बाबा बचाओ ओए अल्लाह दे नाम ते साडा बाबा बचाओ हाय सकीना तेरा नसीब किवें टुरिए ना पड़दा किवें पहुंचिए ना पड़दा ओ बाबा बैठा इत्थे धी आ गई तुहाडे चो जिस बंदे दी अपनी धी है तुहानू धी दी कसम सुनिया जरूर रुलिया बेशक नहीं ओ बाबा बैठे इत्थे धी आ गई है 4 साल की धी है इत्थे हाथ रखे ते वैन इन शुरू कीते जिवें धियां कर दियां बाबा धी मिलन आई है तुसा हर वैन ते हाय जरूर करनी है बाबा धी मिलन आई है मेरा भजदे घोड़े तुलाण वाला बाबा धी मिलन आई है मेरा त्राए दिहाड़े दा तस्सा बाबा धी मिलन आई है और मेरा सिर तो लैके पैरा तक जख्मी बाबा धी मिलन आई है और मेरा लाजे दा मेहमान बाबा धी मिलन आई है और मेरा पुत्रा भिरावां दी लाशां चा चा थकिया बाबा धी मिलन आई है और मेरा अकबर ते अब्बास दी मौत दा मारिया बाबा धी मिलन आई है इमाम आदन क्यों आई हैं क्यों आई हैं बिस्मिल्लाह करा क्यों आई हैं बीबी दी बाबा तेरी गुरबत ले आई तेरी गरीबी ले आई उरिया मेरी थी मेरे कोल बो तुस दुआ जरूर करनी है कोल धीन भाई बैठे मैं तो ना आख्या ने जी अपनी धी है उन धी दी कसम सुने जरूर प्यो धी इंज करके मौला थीन सामने भाई बैठे हौले ले बैठे दिन जी आ गई है ना तेन मेरा सीना नहीं लबना जिथे फुफियां आखनी उथा ही फुफियां मजबूर ना करी मैं टुरिया वैना मेरा सीना तेन नहीं लबना मेरे सीने बगैर तू समझी नहीं बाबा लाजे दा मेहमान है खुदा दी कसम है प्यो दी गल्लां पे कर देन गरीब अख चाहिए तो सामने कातिल है
پیو دی گلاں پہ کر دین غریب آنکھ چاہیے تو سامنے قاتل ہے امام قاتل نو ڈٹ اور سامنے بیٹھی ہوئی تسی دی دے ڈٹ او دے ہتھے غریب کھڈا خنجر ڈٹ سامنے بیٹھی ہوئی معصومہ دی دے ڈٹھے غریب جھکدا مر جاواں گر پیو جو آئی دی دے سر تے جھکے تے متھا چوم کے غریب آدھے میں 19 پتار مرائی بیٹھا ای بان برباد وچالے اہو آگیا جیندے روب قانون نہیں ماوا نہ سنبھالے سیدہ دا اے ظلم کرے سی تائیں اوف نہیں کرنی من پیو مظلوم دی گالے او پتر دہن تے کونکے تھو دفنہ زا ٹوروان فزاد او پتر دہنے تے کونکے تھو دفنہ زا ٹوروان فزاد اے بغیرت نیڑیا کہ جائے شبیر دا سکوڑے سیدہ دے میری دھیے آدھے صدیے یا پہ آئی غریب آدھے ایو جے موقع تے دھیاں صدین یہ نہیں آپ پہ آدھی تریہ لفظ کمینہ دے حسین دھی دے سامنے کچھ نہیں اس نو ٹرے سے 14 لفظ دن تو ٹرے سے یا میں ڈور مر جاواں غریب آدھے کنڈ کر میں دھی اٹھیں ظالم کنڈ کی تھی سید آخری میری دھیاں لے او دھی دا مدہ چم گیا دن سکینہ والوان اے دا بابا جیسا کیا والوان جو تا دھی آئی بابا بابا کر کے بابے دے گل لگ گئی سیدی دو ماں چھڑیں دے دھی دو گالج باہی پالیں دی سیدی دو ماں چھڑیں دے دھی دو گالج باہی پالیں دی غریبے کے دھی چھڑیں دی نہیں سید صد مار کے درمہ فضا جلدی آ سکینہ نو چالے فضا تے چاہ کے ٹریے فضا دا مو خیمے آلے پاسے سکینہ دا مو بابے آلے پاس 7ویں قدم تے فضا گئی ہے غریب نے آکھے اللہ اکبر امام دی آخری نماز شروع ہو گئی 2 قدم فضا ہو چاہے امام نے سر سجدے چ رکھے ہے مر جاواں غریب سر سجدے چ رکھے ہے بے غیرت غریب دیا زلفاں کھاپ رکھے ہے اید پہلی ذرا ماری ہے 4 سالاں دی تھی جٹھی ہے بابا بابا کر کے دوڑیے تے ہاتھ بان کے آ دیے ہاتھ کاٹ میڈے پیو یا حسین یا ماتم کرو بے کے ماتم کرو سارے آدھی ہاتھ کاٹ میرے پیو ہاتھ کاٹ میرے پیو حوصلہ 2 بین اور پڑھنے آدھی ہاتھ کاٹ میرے پیو دیا زلفاج حوصلہ ضربہ مرین دے سائیں دعا کرے ایک جملہ توڑے واسطے آدھا اگر کوئی سننی بھرا پہ سن دے ضرور سن ضربہ مرین دے کمینہ آپ جھک امام دے کان دے نیڑے مولے آدھا حسین میں ضربہ مرین خنجر تلے میں نے ایک گلہ نہیں میں نے کئی گلے معلوم ہوں دے مرنا وے سو بڑا دکھی جواب ظالمہ پدے حسین میں ضربہ مرین خنجر تلے ایک گلہ نہیں میں نے کئی گلے معلوم آدن غریب خنجر تلے تڑپے تڑپ کے امام آدن ایک گل نہیں پہ 5 کس دن کار ظالم ظلم زیادہ ایک نانے دا دوجا بابے دا تریجا گال ہے حسان نہ بھیرا دا سیدہ دائے ہون خنجر چلا آنکھ باندھ کر گئے تینو آدھا پیو سغرا دا جیڑا وال وال کے تلے ہاتھ آندائیو ہاتھ ہے میری ماں دا غریب آدھے میری ماں گئی ہے آدھے چکیاں پی پلے دی رہیاں آخری جملہ تے شبی توڑے سامنے ضربہ مرندہ رہے تھی تڑپ دی رہیے اے جملہ نہ پڑا تسکین نہیں نامی ضرب تے بغیرت پہنچے بی بی قابو کر کے خنجر نہ پلے
انج کر کے خنجر نہ پیا ظالم ذرا مار نہیں سکیا بغیرت خنجر پاسے رکھ چھوڑے مر جاواں کھبے ہاتھ نال معصومہ دے دوئے ہاتھ نہ پلے سجے ہاتھ نال ہو جی چاٹ ماری سیادادی تڑپن لگ پئیے اٹھی کے چاچے غازی نو آدھی پیا سائیاں کاڑھ کاڑھی ہائے پیا سائیاں گاڑھی گاڑھی ہائے پیا سائیاں گاڑھی گاڑھی او پیا سائیاں گاڑھی گاڑھی آدھی رہی نمار میرا بابا ترائے دہاڑے دا دزے آدھی رہی نمار میرا بابا ترائے دہاڑے دا دزے چھاد مار کے آدھی آئی پیا سائیاں گاڑھی گاڑھی آدھی رہی پیا سائیاں گاڑھی گاڑھی آدھی رہی ترائے دہاڑے دا دزے چھڑا وانا لگوئی دئی چاچا غازی ٹورے گئے روندی رہی تے آدھی رہی پیا سائیاں گاڑھی گاڑھی ہائے پیا سائیاں گاڑھی گاڑھی ہائے پیا سائیاں گاڑھی گاڑھی پیا سائیاں گاڑھی گاڑھی پیا سائیاں گاڑھی گاڑھی پیا سائیاں مقتل ہے دستاریوں دے میں چایا قرآن دکھاں دا مقتل ہے دستاریوں دے میں چایا قرآن دکھاں دا مقتل ہے دستاریوں دے میں چایا قرآن دکھاں دا مقتل ہے دستاریوں دی میں چایا قرآن دکھاں دا مقتل ہے دستاریوں دی میں چایا تیران دے سین مسلے کو مظلوم درال بنایا قرآن دکھایا مقتل دستاریوں دے میں چایا قرآن دکھایا مقتل دستاریوں دے میں چایا نئے ذل جنا کت چھوڑا کل دردان قرآن بنو لوٹ گھلا برگا ہے وہ زینب پیا تھی دے کیوں اعلان سارے
درداں دا قرآن او بنو لوٹ کھلا پرگا ہے وہ زینب دا پیا تھی دے کیوں ایلا ہائے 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 شام دیا تنگ گلیاں وچ ہے ٹرنے سر یوریا نے او تیرا زخمی ویر لہایا او بیچ کربل میں صحرائیں او جی میں لٹھا ہے مینا ہے وہ ڈس سنگدا ہی بھی پگ تلوار گوا پیر دے پتار لگا بر دی اے پالر ہائے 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 مائے تے رب جمع ہونے آئے اجڑی نہیں لبھنی امان دی جائے دستارے اندے آیا قرآن دام کے تلے دستارے دے میں چایا ہر تیر دے پتھر دا زخمی سیاد او کربل دی خاک دے بہ گئے آیا خنجر نہ جے تئی گردن دے سا بھین دونے دھرے لگ دیا جھڑکا ہے وہ رب ہائے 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 پتر رسول دا سہ گئے بجا خنجر ہو ویر دی گردن سے انہوں بھیڑ دا بھرکا لے گئے او ہک لازا میں کو قتل نہ کر او کر کھلا اس تکبالے آنا نہ گئے بچ کر بل دے او کھل تھی اپنی کلا ہونا نازک رشتہ ہے وہ ماں دا ہائے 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 دنیا تے قائم مثالیں میں گما دے سامنے قطار نہ کر میرے سر دے چھوڑ دے والے دام کے تلے دستار دے میں چایا قرآن دکان دام کے تلے دستار دے میں چایا قرآن دکان دام کے تلے دستار دے میں چایا گم تھی گیا ہے تنویر اجڑی تیرا تلوار نے دیا بچ آئے او بے وس جو محمد وس کچھنا او خیام تو تنہا آیا قرآن دکان دام ہائے ہائے سارے دے میں چایا قرآن دکان دام کے تلے سارے دے میں چایا قرآن دکان دام کے تلے سارے دے میں
لکھمی ہانیا سنگدا دستار گوا میری دین گوا لکھمی ہانیا سنگدا دستار گوا میری دین گوا او تدبیر غریب کرے دے نال سمایا قرآن دکھانا مت چلے دستار دے میں چایا قرآن دکھانا مت چلے دستار دے میں چایا قرآن دکھانا مت چلے دستار دے میں چایا قرآن دکھانا مقتلے دستار دے میں چایا قرآن دکھانا مقتلے دستار دے میں چایا تلوار ایمان قائم دی پگیا بد کو بدھوائے اجڑے تلوار ایمان قائم دی پگیا بد کو بدھوائے اجڑے او مظہر رو رو رہواری آنکھیں ہائے ہائے او میں اپنا فرض نبھایا قرآن دکھانا مقتلے دستار دے میں چایا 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 یا حسین یا حسین یا حسین یا حسین یا کاظم ہے کاظم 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 یا کاظم بغداد دے حاکم ہے وہ عید کی دیوان تے پورے شہر جشن منا گے او کوئی گئے دی مر گئے زندان دے وچوں تکلیفاں دوں تنگ آگ پردہ پیا کال پول بغداد تے رکھیا سنو تے مزدور جنازہ جاگے او جیندہ دلی آکھے کر دفن چھوڑے وہ مظلوم کو کفان پاوا یا کاظم ہے کاظم یا کاظم ہے کاظم یا کاظم دھیا وطن تے رو دیا رہیا وطن تے رو دیا رہیا سر وچ کھا کے روا ہے کاظم یا کاظم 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 ہے کاظم
जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया ओ केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया ओ केड़े जुर्म च मूसा काज़िम दा ओ बगदाद च मयात रुलाया ओ केड़े जुर्म च मूसा काज़िम दा ओ बगदाद च मयात रुलाया ओ केड़े जुर्म च मूसा काज़िम ओ बगदाद च मयात रुलाया ओ केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया ओ केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए क्यों बेवारस परदेसी को क्यों बेवारस परदेसी को गुरबत दा कफन पवाया गए केड़े जुर्म च मूसा काज़िम ओ बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा ओ जियो केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए क्यों बेवारस परदेसी को क्यों बेवारस परदेसी को गुरबत दा कफन पवाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए क्यों बेवारस परदेसी को क्यों बेवारस परदेसी को गुरबत दा कफन पवाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए केड़े जुर्म च मूसा काज़िम दा बगदाद च मयात रुलाया गए बाबा मैं थक पईया
तेरी उम्मत ने जीवन देंदी ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदी ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदी ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदी हो बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदी हो बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदी हो बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदी ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदी ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदी ओ बाबा मैं थक पया पहुंची हम सारे देवाल जिया हो मिलाई ओ जिया जिर में ज़हरा को मिलाई ओ मैं खुजैन बने सुनने दे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे पूरी गाल रुवेस महसाल ताई नहीं कह मैं जी कोई गाल सुने गाल हाय हाय ओ खड़ते तले मिंबारी अगू खड़ते घंटे तले मिंबारी अगू ओ तड़ी छन्ना तेरा याद खिले दे ओ बाबा ओ मैं थक पया तेरी उम्मत ने जीवन दे जियो जियो मैं थक पया तेरी उम्मत ने जीवन दे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन दे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन दे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन दे पूरी गाल रुवेस महसाल ताई नहीं कह मेरी कोई गाल सुने गाल रुवेस महसाल ताई हाय हाय कोई गाल सुने ओ खड़ते घंटे तले मिंबारी अगो खड़ते घंटे तले मिंबारी अगो ओ तेरी छन्ना तेरा याद खिले दे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं थक पया तेरी उम्मत ने जीवन देंदे ओ बाबा मैं
तक पया तेरे मातन जे वड़े दे वेंदा क्यों अलवेंदा नयो बहुआ खा पांच लाश ते नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश ते नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश ते नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश ओ नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश जियो जियो दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश ओ नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश क्यों दी देता दिया रब दो क्यों दे दिया रब दो क्यों सीने तू हाथ चैंदा नया बहुआ खा पांच लाश ओ नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया क्यों दे देता दिया रब दो क्यों दे देता दिया रब दो क्यों सीने तो हाथ चैंदा नया बहुआ खा पांच लाश ओ नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा ओ हर साल 18वां चढ़िया है तू अकबर से रे पावे हाय हाय चढ़िया है तू अकबर से रे पावे ओ हर साल 18वां चढ़िया है तू अकबर से रे पावे हाय हाय चढ़िया है तू अकबर से रे पावे ओ तड़ते धिया पुकार मरी वेंदा दसला शुकुकी में चावे हाय हाय मरी वेंदा दसला शुकुकी में चावे ओ तड़ते धिया पुकार मरी वेंदा दसला शुकुकी में चावे तड़ते धिया पुकार मरी वेंदा दसला शुकुकी में चावे मज़लूम किनो संभली नया बहुआ खा पांच लाश ओ नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ खा पांच लाश नंदे दा क्यों अलवेंदा नया बहुआ
میں کچھ نہیں بات او میں کچھ نہیں جس دا باد تجھے میرے بدن تے زخم ہزار آہن ہو میں کچھ نہیں جس دا باد تجھے میرے بدن تے زخم ہزار آہن او میں تو پہلے مارے ویندہ بن تے دے خاک بہار آہن او میں تو پہلے مارے ویندہ بن تے دے خاک بہار آہن او میں دیکھ تصویر میں جیندہ ہائے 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 او کیوں اکھیاں لال بھلے دا لے بہوا کا پہچان